بھائی جان، کہ وچھوڑا دے کے حبیب وگ گئے، جے ساہ کڈھیوے تاں لوک ہسدے نیں۔ وچھوڑا دے کے حبیب وگ گئے، جے ساہ کڈھیوے تاں لوک ہسدے نیں۔ عجیب دور زمانہ شادی، جے جبھ سویوے تاں لوک ہسدے نیں۔ آدم توں لے کے اج تائیں ایہہ دور تا بر چلدا آندا اے۔ اپنے دکھاں دی بہہ کہانی جے رو دسیوے تاں لوک ہسدے نیں۔ اپنے دکھاں دی بہہ کہانی، مہربانی، جے رو دسیوے تاں لوک ہسدے نیں۔ بھائی محمد راج صاحب، بھائی محمد یوسف صاحب، جناب بھائی صفدر صاحب۔ تساں پھٹنا ہا، چلو پھٹ گئے ہو۔ تہاڈی چھڈیوں نیت اچ وٹ آ۔ اساں کیڑے جیہے انسان ہاسے، تیتھے بخت پرائے دا چھٹ آ۔ تے ہک توں ٹھگ باز دے نعریاں تے آندی کانگ فراق دی کٹ آ۔ او مینوں چھوڑ جنہاں دا سنگ کیتا ای، کوئی اباہلو نہ توں گھٹ آ۔ مینوں چھوڑ جنہاں دا سنگ کیتا ای، کوئی اباہلو نہ توں گھٹ آ۔ پے ایہو پردیس ای ہمدم زندگی دا، نت وطن نوں سکدیاں باہیں۔ تے رہندا درد ہے ڈھیر وچھوڑیاں دا، اکھیں نیر وگیندیاں تاہیں۔ تے سدا اپنے آپ اچ بڈ وینداں، نالے جگر تے بلدیاں باہیں۔ ساری کھیڈ اے ابر نصیباں دی، میں آپ تے سجن کڈاہیں۔ جناب بھائی امان اللہ کاشف صاحب، تہاڈی نظر بند ہے۔ بھائی سارا شہر ویران تے سنج دسدا اے، او جدن دا دیس نوں چھڈ گئے۔ او جتھ جاون خیری اپنے انشاءاللہ، ساڈے کان تے سونی اڈ گئے۔ تے اکھیں ڈٹھے نیں بار مسافراں دے، کئی اوپرے دیس نوں لد گئے۔ کدوں آ کے ہجر دا شجر کپیسن، جیہڑا ابر دے دل وچ گڈ گئے۔